پروگرام دے اس حصے دے وچ ہی آپاں اپنے پہلے سیگمنٹ نوں ہی اگے ودھاواں گے اور مشرق وسطیٰ دی جنگ ہن امریکہ اور ایران دے درمیان نہیں رہی۔ ہاں، سچ ہے، ایہہ جنگ صرف اور صرف امریکہ اور ایران دی ہن رہی نہیں ہیگی، من لو میری گل، بلکہ ایہہ ہن اگ پورے خطے دے وچ تیزی نال پھیلدی پئی ہے۔ اگر خدا نہ خواستہ ایہہ جنگ پھیل گئی تاں فیر دنیا دے وچ وڈی تباہی دا خدشہ ہوئے گا، کیونکہ ایران اور امریکہ دے درمیان جاری فوجی تناؤ دے نال ہن یمن دے حوثی اور سعودی عرب دے درمیان وی سخت جیہڑے بیانات نیں، جیہڑیاں دھمکیاں نیں، انہاں دا تبادلہ ہوندا پیا۔ یعنی ویکھو ویکھی ہر بندہ ہن رنگ پھڑدا پیا۔ سوال کی ہے؟ سوال ایہہ ہے کہ کی خطہ اک نویں محاذ دے ول جاندا پیا؟ کی بحیرہ احمر اور باب المندب اک واری فیر عالمی بحران دا مرکز بنن جا رہیا ہے؟ دنیا جیہڑی ہے انہاں سوالاں دا جواب لبھدی پئی ہے، چراغ پھڑ کے اپنے ہتھ دے وچ، اور جواب تلاش کردی پئی ہے۔ یمن دے وچ ایران دے حامی حوثیاں نے اک انتہائی خطرناک قدم چک لیا اور سعودی عرب دی بحری ناکہ بندی دا انہاں نے کیتا ہے جناب باقاعدہ اعلان۔ اس اعلان نے عالمی سطح دے اتے مزید جیہڑی تشویش ہے اور اک جیہڑا ڈر ہے، جیہڑا خوف ہے، اوہنوں مزید تیز کرتا ہے۔ یمنی حوثیاں دے ترجمان باباک دحل نے آکھیا ہے کہ سعودی عرب دے خلاف بحری ناکہ بندی شروع کیتی جا رہی ہے اور ایہہ کوئی عام یا تسی سمجھدے ہو کوئی معمولی جیہی دھمکی ہے، نہیں۔ بحیرہ احمر دنیا دی اہم ترین بحری گزرگاہواں دے وچ شامل ہے۔ لکھاں ٹن سامان روزانہ اسی راستے دے اتوں دی لنگھدا ہے۔ تیل، گیس ہو گیا، خوراک ہو گئی، تجارتی سامان ہو گیا، اوہ اسی سمندری راستے توں جیہڑا نا اوہ جاندا ہے اور دنیا دی مختلف ممالک تک جیہڑا نا پہنچدا ہے۔ اگر ایتھے کشیدگی ودھی تاں فیر ایہدے اثرات صرف اور صرف مشرق وسطیٰ تک نہیں رہن گے۔ لیکن جناب والا، کی ایہہ باغی گروپ جیہڑا ہے اوہ خطے دے امن نوں داؤ دے اتے لاؤن دا کوئی حق رکھدا ہے، کوئی جواز رکھدا ہے؟ کی حوثیاں دی ایہہ خطرناک چال جیہڑی ہے پوری دنیا دی معیشت نوں تباہ کر دے گی؟ حوثیاں دے اس جارحانہ اقدام دے اتے سعودی عرب دا رد عمل انتہائی سخت ہے اور انہاں نے فوری رد عمل دتا ہے۔ سعودی عرب نے حوثیاں دے اس اعلان دی شدید الفاظ دے وچ مذمت کر دتی ہے۔ سعودیہ نے واضح کر دتا ہے کہ اس سیکیورٹی چیلنج دا جواب نہایت سخت اور اسی پوری طاقت نال، پورے زور نال، پورے بھار نال دیواں گے۔ سعودی قیادت دے وچ قائم عرب فوجی اتحاد نے آپدی پوزیشن بالکل صاف کر دتی ہے اور اتحادی افواج نے عزم ظاہر کیتا ہے کہ ایہہ بحری جہازاں نوں نشانہ بناؤن دی کسے وی کوشش نوں ہرگز برداشت نہیں کراں گے اسی۔ تجارتی راستیاں نوں نقصان پہنچاؤن والیاں نوں لمحے دے وچ اسی خاک دے وچ ملا داں گے، یعنی اکھ جھپکدے ہی خاک دے وچ۔ سعودی عرب دی اتحادی افواج دے سربراہ اور ترجمان میجر جنرل ترکی المالکی نے میدان عمل توں اک بڑا بااثر جیہا بیان جاری کیتا ہے۔ انہاں نے آکھیا ہے کہ باب المندب دی بین الاقوامی بحری شاہراہ نوں ہر قیمت دے اتے اسی محفوظ بناواں گے اور اوتھے توں لنگھن والے تمام تجارتی جہازاں دی حفاظت واسطے غیر معمولی اقدامات اوہ وی اسی شروع کر دتے نیں۔ دوجے پاسے سعودی وزیر خارجہ نے آپدے موقف دا اعادہ کیتا ہے اور سعودی عرب نے دہرایا ہے کہ اوہ یمن دی قانونی اور تسلیم شدہ حکومت دی حمایت جاری رکھے گا۔ یمنی عوام دی بھلائی اور خطے دی سمندری سلامتی دے اتے کوئی وی سمجھوتہ بالکل نہیں کرنا۔ حوثی باغیاں دے جھوٹے الزامات نوں بے بنیاد قرار دے کے انہاں نے کر دتا ہے مسترد۔ ادھر حوثیاں دے اس جیہڑے مذموم اقدام نیں، اوہدے اتے پاکستان دا وی رد عمل آیا ہے اور پاکستان دا رد عمل انتہائی فیصلہ کن ہے۔ یمن دے حوثیاں دے اس اقدام نے پاکستان دی سیاسی اور عسکری قیادت نوں شدید تشویش دے وچ مبتلا کر دتا ہے۔ پاکستان نے ایران نوں اعلیٰ ترین سفارتی سطح دے اتے بالکل واضح اور سخت پیغام پہنچا دتا ہے۔ پاکستان نے آکھیا صاف صاف، آکھیا کی ہے، دسدے ہاں۔ پاکستان نے صاف صاف الفاظ دے وچ آکھیا ہے کہ سعودی عرب ساڈی جیہڑی ہے نا اوہ ریڈ لائن ہے اور سعودی عرب دی سرزمین دے اتے ہون آلا کوئی وی حملہ اوہ براہ راست پاکستان دے اتے حملہ تصور کیتا جائے گا۔ اور اس معاملے دے وچ ہوندا نا ماڑی جیہی کوئی لچک، نہیں، اس معاملے دے وچ کوئی وی لچک نہیں دکھائی جائے گی۔ بین الاقوامی خبر رساں ایجنسی جیہڑی رائٹرز ہیگی، اوہدی رپورٹ دے مطابق پاکستان اور سعودی عرب دے درمیان اک اہم باہمی دفاعی معاہدہ وی موجود ہیگا اور اس معاہدے دے تحت ہزاراں پاکستانی فوجی جیہڑے نیں اوہ پہلے ہی اس معاہدے دے تحت پہلے ہی موجود نیں، جیہڑا نا اوہ سعودی عرب دے وچ۔ پاکستان ایئر فورس دے لڑاکا طیاریاں دا جیہڑا نا اک اہم دستہ وی اوتھے تعینات ہیگا اے۔ پاکستان نے آپدے مکمل تعاون دا یقین دلا کے ایہہ چیز ثابت کیتی اے کہ سعودی عرب دی سیکیورٹی واسطے بالکل وی اسیں 1 انچ وی پچھے نہیں ہٹاں گے۔ اگر حوثی باغیاں نے حد پار کیتی تاں اوہناں نوں پاکستانی اور سعودی دفاع دی مشترکہ دیوار جیہڑی بنی ہوئی اے، ایہدا سامنا کرنا پئے گا۔ حوثی باغیاں دی طرفوں بحیرہ احمر نوں بند کرن دی دھمکیاں دے اتے اقوام متحدہ دی وی جیہڑی اے نا اوہ کنبی اے اور اقوام متحدہ نے مشرق وسطیٰ دی اس وگڑدی ہوئی صورتحال دے اتے شدید تشویش دا اظہار کیتا اے۔ اوہناں نے آکھیا کہ جی خبردار کیتا اے کہ اگر ایہہ کشیدگی نہ رکی تاں فیر پورا خطہ اک لاوا بن کے پھٹے گا۔ اقوام متحدہ دے ترجمان سٹیفن دوجارک نے اک اہم پریس کانفرنس کردے ہوئے حالات دی سنگینی نال دنیا نوں آگاہ کیتا اے اور اوہناں نے آکھیا کہ سعودی عرب دے خلاف بحری ناکہ بندی دی دھمکی انتہائی خطرناک اے اور ایہدے نال خام تیل دیاں قیمتاں دے وچ اچانک اور بے تحاشا اضافہ ہو سکدا اے۔ اقوام متحدہ دے مطابق تیل دیاں قیمتاں ودھن دے نال ایندھن دی جیہڑی عالمی فراہمی اے، اوہ تاں ہوئے گی متاثر بہت بری طرح اور ایہدے اثرات دنیا دی معیشت نوں تباہ کر کے رکھ دین گے۔ اسٹیفن نے واضح کیتا اے کہ اس نویں بحران دے نال انسانی امداد دی ترسیل رک جائے گی۔ مختلف ممالک دے وچ جاری جیہڑے امن مشنز نیں، اوہناں نوں سامان پہنچانا ناممکن ہو جائے گا اور عالمی تجارت، توانائی دی ترسیل بالکل ہی مفلوج ہوئے گی۔ اقوام متحدہ نے واضح طور تے اشارہ دتا اے کہ حوثی باغی پورے کرہ ارض نوں اک نویں معاشی بحران دے ول لے کے جاندے پئے اے۔ حوثی باغیاں دی ایہہ بدحواسی اور جارحیت جیہڑی اے، ایہہ پورے خطے دے امن نوں جیہڑا نا اوہ نگلن واسطے تیار بیٹھی اے۔ اوہ سمندری راستیاں دے اتے قبضہ کر کے دنیا نوں یرغمال بناؤنا چاہندے اے، لیکن سعودی عرب اور ایہدے اتحادیاں دا جیہڑا عزم اے نا، اوہ پہاڑ توں وی زیادہ مضبوط اے۔ ایہناں باغیاں دی ہر چال نوں ناکام بناؤن واسطے تیاریاں پوریاں کر لئیاں نیں اور عالمی طاقتاں اور پاکستان دے واضح موقف نے حوثیاں دے واسطے نا اک جیہڑا ڈراؤنا خواب اے، اوہنوں چور چور کر دتا اے۔ لیکن کی حوثی باغی آپدے تباہ کن جیہڑی ضد ہیگی اے، اوہدے توں پچھے ہٹ جان گے یا فیر آپدے ہی وچھائے ہوئے بارود دے ڈھیر دے اتے آپ ہی ڈگ کے تباہ ہو جان گے؟ دیکھو، طاقت دا ایہہ غرور جیہڑا اے نا، ایہہ چل جاندا اے کوئی تھوڑا دیر، ایہہ نہیں کہ نہیں چلدا۔ طاقت دا غرور چلدا اے، ایہدا وی کوئی سفر ہوندا اے، لیکن لمٹ ہوندی اے، زیادہ دیر نہیں چلدا ایہہ۔ تجارتی جیہڑے راستے نیں، اوہناں نوں یرغمال بناؤن والیاں دا انجام انتہائی دردناک ہوندا اے۔ دیکھو، تسیں کسے نوں تکلیف دے کے کنا کو چر سکون چ رہ سکدے او؟ اک نہ اک دن فیر اوہ تکلیف جیہڑی تسیں دوسرے نوں دیندے آ نا، اوہ واپس وی آندی اے۔ حوثی باغیاں دا ایہہ غلط قدم اوہناں دے آپدے وجود دے خاتمے دا سبب بنے گا۔ اور وقت میں تاں سمجھدی ہاں کہ آ گیا اے کہ بدامنی پھیلاؤن والی ایہناں تمام جیہڑیاں قوتاں نیں، ایہناں دا جیہڑا نا اوہ اکا دکا نہیں، بلکہ وی تھوڑی دیر واسطے ایہنوں فل سٹاپ لا دتا، نہیں، ایہنوں پوری طرح ایہدا فل سٹاپ کرنا چاہیدا اے اور ایہناں جیہڑیاں قوتاں ہیگیاں، ایہناں دا قلع قمع کرنا چاہیدا اے، ایہناں نوں تباہ کرنا چاہیدا اے تاکہ دوبارہ دنیا دا جیہڑا امن اے نا، اوہ خراب نہ کیتا جاوے۔ اور خراب کرنا تاں دور دی گل اے، کوئی دنیا دا امن خراب کرن دے بارے چ تصور وی نہ کر سکے۔ بہرحال،